الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد تاجدار انبیاء، سرور کائنات، فخر کائنات، موجود کائنات، زینت کائنات، ہادی سبل، ختم الرسول، احمد مجتبی، جناب سید محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم علی بارگاہ درود و سلام پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام معزز دوستو ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گرامی قدر حضرات، جیسے کہ تمہیں معلوم ہے کہ ماہ مبارک، ماہ مکرم حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے یوم وصال دے حوالے دے نال جاری ہے. پچھلے جمعہ بھی اسی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے نام صدیق تے گفتگو کی تھی کہ صدیق کس نو کہندے نے. آج بھی انشاءاللہ العزیز جمعۃ المبارک دے مختصر خطبے دے اندر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دے سیرت دے چند گوشے آپ احباب دے گوش گزار کراں گا. اللہ دی بارگاہ چ دعا ہے کہ اللہ تعالی سانو سارے نو سن سنا تے اس تے عمل دی توفیق عطا فرمائے. اللہ پاک ان پیارے صحابہ دا صدقہ اللہ پاک سارے واسطے ذریعہ نجات بنائے. اللہ تعالیٰ سارے دلوں دے اندر حضور دی محبت، حضور دی اہل بیت دی محبت، حضور دے صحابہ دی محبت داخل فرمائے. گرامی قدر حضرات، اللہ کریم نے فرمایا کہ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. فرمایا وہ جو سچ لے کے آئے، وصدق اور جنہوں نے اس نے تصدیق کی تھی، اولئک هم المتقون، فرمایا یہی سچے لوگ نے. سچ لین والے تو مراد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات ببرکات ہے، اور جس نے اس سچ کی تصدیق کی تھی
انہوں جناب علی امام العاشقین خلیفۃ المسلمین حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کہندے نے، اور سچ لین والے تو مراد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات ہے، اور جنہوں نے سچ دی تصدیق کی تھی وہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات ببرکات ہے۔ گرامی قدر حضرات، صدیق دا معنی میں بڑے مفصل طریقے نال پچھلے جمعۃ المبارک آپ احباب دی گوش گزار کیتا کہ صدیق اس نو کہندے نے کہ جہدے لباں وچ جو نکل جائے رب اس نو پورا کر دیندا ہے، انہوں جناب علی صدیق کہندے نے۔ اس لیے میں قرآن مجید فرقان حمید دلائل بھی آپ احباب کے سامنے پچھلے جمعے بیان کیتے کہ صدیق کس نو کہندے نے۔ آج انشاءاللہ العزیز آپ کی سیرت کے چند گوشے آپ احباب کی گوش گزار کراں گا۔ گرامی قدر حضرات، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ کی والدہ ماجدہ آپ فرماندی نے کہ میرے ہاں اولاد تے ہو رہی، مگر بچپن کے اندر اولاد فوت ہو جاوے۔ آپ جناب علی خانہ کعبہ دے اندر جا کے کعبے دے پردے پکڑ کے عرض کی تھی، اے باری تعالی، اے خانہ کعبے دے مالکا، اولاد تے بڑی دیتی لیکن بچپنے سے ساری فوت ہو گئی، کوئی ایک ایسا بھی ایک بیٹا عطا فرما کہ دی لمبی عمر ہوئے۔ تو کعبے وچوں آواز آئی، اے مائی تو تا لمبی عمر والا منگنی ہے، فرمایا سی تینوں انج دا بیٹا عطا کریں گے کہ جتنی دیر تک کائنات وچ سچ زندہ رہے گا تیرا سچا بھی زندہ ہی رہے گا۔ تھوڑے جے بولو سبحان اللہ، کہ تیرا سچ بھی جڑا ہے زندہ رہے گا اور صدیق بھی زندہ رہے گا۔ گرامی قدر حضرات، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا جڑا تعلق ہے عرب دے مشہور قبیلہ قریش دے نال آپ دا تعلق ہے۔ آپ دا سلسلہ نسب 5ویں پشت جا کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پشت نال جا کے ملدا ہے۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی پیدائش نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو 2.5 سال بعد ہوئی۔ آپ کے والد کا نام ابو قحافہ اور انہوں نے آپ کا نام جناب علی عبد القعبہ رکھا، مگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ کا نام عبداللہ رکھا۔ آپ کی کنیت ابو بکر ہے، آپ کا لقب صدیق ہے۔ آپ کے والد گرامی حضرت ابو قحافہ رضی اللہ تعالی عنہ، آپ کی والدہ ماجدہ حضرت ام الخیر سلمہ آپ کی والدہ نے۔ گرامی قدر حضرات، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایسے صحابی نے جنہ کی صحابیت قرآن مجید فرقان حمید تو ثابت ہے، کسی دی صحابیت حدیث تو ثابت ہے، کسی دی صحابیت تاریخ تو ثابت ہے، لیکن صدیق اکبر او صحابی نے جنہ دی صحابیت قرآن تو ثابت ہے۔ تو گرامی قدر حضرات، جو شخص صدیق اکبر نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی نہ مننے، گویا کہ اس نے قرآن مجید فرقان حمید دا انکار کیتا۔ تو جڑا بندہ قرآن دا انکار کرے وہ بندہ مسلمان تے نہیں نہ ہو سکتا۔ دوسری آپ نے فضیلت دے وے، فضیلت کہ کسی دی ایک پشت صحابی، کسی دیاں 2، کسی دیاں 3، کسی دیاں جناب 4، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فضیلت حاصل ہے کہ آپ بھی صحابی، آپ دا بیٹا بھی صحابی، آپ دا جناب علی پوتے بھی صحابی، حتیٰ کہ سارے گھر والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نے۔ تو گرامی قدر حضرات، ایک اگر حافظ قرآن ہوئے تو وہ جناب علی کل قیامت نو اپنے خاندان دے 10 لوگوں دے جنت جہنم واجب ہو چکی ہوئے گی، انہوں نے نکال کے جنت جہنم بھی جو جنت وچ لے کے جاوے گا۔ تو گرامی قدر حضرات، جنہیں ہون 4 پشتہ صحابہ دیاں، ہون 4 پشتہ جناب علی صحابی، وہ دی شان دا کوئی اندازہ تو نہیں نہ لگا سکتا۔ گرامی قدر حضرات،
حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے جناب علی ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال گزاری، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ساتھی نے اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر اودا بھی ذکر نبی دے نال نے مفسرین فرماتے ہیں ان دے تو مراد حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات برکات ہے۔ اللہ نے فرمایا او جڑے نبی دے نال نے، جدا بچپن بھی نبی دے نال ہے، جنہ بڑھاپا بھی نبی دے نال ہے، جنہ جوانی بھی نبی دے نال گزاری ہے، جنہ دنیا بھی نبی دے نال گزاری ہے، جڑا غار وچ نبی دے نال ہے، جڑا مسجد وچ نبی دے نال ہے، جڑا بازار وچ بھی نبی دے نال ہے، غار وچ نبی دے نال ہے۔ گرامی قدر حضرات، ویسے تے اللہ نے محمد دا سایہ نہیں بنایا، پر جڑا ساری زندگی حضور دا سایہ بن کے رہا ہے انہوں لوگ ابو بکر کہندے نے۔ جڑا ساری زندگی حضور دا سایہ بن کے رہنے نا انہوں نے ابو بکر صدیق کہندے نے۔ گرامی قدر حضرات، ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال گزاری، سارا مال حضور دی بارگاہ چ خرچ کر دیتا، آپ دا بچپنا بھی حضور دے نال، جوانی بھی حضور دے نال۔ گرامی قدر حضرات، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ چونکہ تاجر سی، کافر جناب ملک شام تو مکے تو جانے، پھر سامان لے کے مکے آنا، تجارت کا کام سی۔ تو گرامی قدر حضرات، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب علی این جوانی دے اندر اپنے جناب علی قافلے دا سامان لے کے نا تے جناب علی ملک شام جا رہے، رستے دے اندر جا رہے تھے، آپ نے جناب علی پہاڑ دے اندر جنگلات دے اندر جا کے رات پہ گئی۔ رات اتنی کہ کالی شاہ رات، اچانک جناب علی طوفان تے آندھی شروع ہو گئی کہ جناب علی بجلی چمکا مارن لگ گئی۔ تے آپ نے اپنے غلام نے فرمایا کہ پتہ کر اس جنگل دے اندر کوئی کسی دا جناب علی مکان مل جائے، اسی مسافر رات گزار لئیے، صبح چلے جا گے۔ گرامی قدر حضرات، آپ دا جناب علی غلام گیا، انہیں جا کے دیکھیا اس جنگل دے اندر ایک پادری ہے، وہ دا گرجا ہے۔ حضرت ابو بکر صدیق نے جا کر اس کرتا جی میں دیکھ کے آیا ایک گرجا ہے، اس کے اندر گرجا اس نے کہتے ہیں عبادت خانہ، یہودی اور عیسائی یہ جناب علی کلیسا معبد۔ تو گرامی قدر حضرات کہنے کہ میں دیکھ کے آیا۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے چلو چلنے ہیں۔ آپ کے غلام نے جا کے گرجے کا دروازہ کھڑکایا تو جناب علی اندروں جناب علی بحیرہ راہب پادری وہ دا غلام باہر آیا۔ تو آپ کے غلام فرمان لگے جی اسی مسافر ہاں، اسی رات ٹھہرنا ہے، اگر سانو اج رات ٹھہرن دی اجازت مل جائے تو صبح اسی چلے جاواں گے۔ گرامی قدر حضرات، بحیرہ راہب دا غلام کہنے لگا کہ اتھے جناب علی کسی نے اجازت نہیں، آج تو کچھ دن پہلے اسی طریقے مسافر آئے سن، انہوں نے جناب علی رات گزارن دی اجازت منگی تو پادری نے کہا جی رات گزار لین، لیکن انہوں لوگوں نے رات نو گناہ کیتا جس دی وجہ تو ادھی نحوست پادری دے جناب علی عبادت تے دخل ہوئی۔ تو پادری کسی نے اجازت نہیں دینا کہ گرجے کے اندر کوئی رات گزار لوے۔ 450 سال گزر گئے ہیں اتنے بیٹھ کے اللہ دی عبادت کر رہے آئے۔ گرامی قدر حضرات، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے ٹھیک ہے میں مسافر ہاں، میں تو چلے ہاں، لیکن اپنے پادری نے ایک پیغام دے دے میں جا کے کہیں کہ تیرے کول کی گارنٹی ہے کہ ہر آنے والا مسافر ہی گناہ کر کے جائے گا۔ اتنا کہے کہ آپ چلے گئے۔ گرامی قدر حضرات، بحیرہ راہب دا غلام جا کے پادری نو کہنے لگا جی وہ مسافر تو ٹر گئے نے لیکن پیغام دے کے گئے نے کہ پادری نو یہ کہہ دیں کہ تیرے کول کی گارنٹی ہے کہ ہر بندہ ہی آن والا ہے گناہ کر کے جا دے گا۔ تو گرامی قدر حضرات، جدو آپ دے غلام نے اتنا کہا نا تو گرامی قدر حضرات پادری کہنے لگا جان مسافرن بلا کے لے کے آپ دا غلام جنگل دے اندر ڈھونڈدا جا کے حضرت ابو بکر صدیق دے قریب گیا، جا کے کہنے لگا میرا پادری تانوں پہ بلاندا ہے،
नौजवानों हज़रत अबू बकर सिद्दीक चलते चलते गिरजे दे करीब आ गए तो पादरी जिन्हों 450 साल गुजर गए ने जरा जंगल दे विच बैठ के अपने गिरजे दे अंदर अल्लाह दी इबादत पिया करदा है। कमरे वाले दे गुलाम मैं किताबां दे अंदर पढ़िया है क्योंकि जड़ियां बवां ने ज्यादा उम्र दी वजह तू अखां नूं चुक के देखदा है। गिरामी कदर अज़रात जिहड़े मेरे अबू बकर सिद्दीक आए ने आके कहन लगे तेरा नाम की है? फरमाते ने मेरा नाम है अब्दुल्ला है। लोग मैनू अबू बकर भी कहते हैं। ओ पादरी कहन लगा तू किथों आया है? फरमान लगे मैं मक्के तो आया वा। पादरी कहन लगा ओ मक्का जड़ा दो पहाड़ों के दरम्यान है। फरमान लगे हाँ मैं उस मक्के तो आया वा। नौजवानों पादरी कहन लगा अगर इजाजत देवे चंद निशानियां वेखनियां ने। फरमान लगे मैं ते रात ठहरने आया सा तू ते मेरिया निशानियां वेख रहा है। हज़रत अबू बकर सिद्दीक फरमान लगे वेख ले केड़ियां निशानियां वेखनियां ने। कमरे वाले दे गुलाम बुहैरा कहन लगा अपने कपड़े अपने जिस्म तू कपड़ा उठाया जे। जिहड़े वेले अबू बकर ने अपने पेट तू कपड़ा उठाया ते कहन लगा अबू बकर दसी तेरा यार कोई मोहम्मद भी है? तेरा यार कोई मोहम्मद भी है? गिरामी कदर हजरात हज़रत अबू बकर सिद्दीक फरमान लगे तैनू किने दस्या कि मेरा यार कोई मोहम्मद भी है? गिरामी कदर हजरात वो कहने लगा कि जितनियां भी रब ने आसमानी किताबां दुनिया ते नाज़िल फरमाइयां ने ना जिथे जिथे अल्लाह ताला ने अंबिया का जिक्र किया है ना नाल सिद्दीक तेरा भी जिक्र किया है। गिरामी कदर हजरात मैं दलील ले रहा कि हज़रत नूह अलैहिस्सलाम आप जनाब 950 साल तक तबलीग करते रहे। कितने साल? 950 साल आपने तबलीग की थी। तो टोटल लोग कितने मुसलमान हुए? 80 लोग, 80 या 81, जिस दे विचों जनाब अली 8 लोग हज़रत नूह अलैहिस्सलाम के घर के अफराद ने और बाकी 72 लोग दिगर लोग ने। आपने जनाब 950 साल आपने तबलीग फरमाई लेकिन लोग कितने मुसलमान हुए? 80 या 81। ऊंचा बोलो जरा यार, 80 या 81 लोग मुसलमान हुए। एक दिन आपको ख्याल आया कि मैं 950 साल तबलीग की थी लेकिन जनाब अली सिर्फ लोग 80 मुसलमान हुए। लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की तबलीग तो कुर्बान ना जाइए। हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दीन के मौके पर जनाब अली 40 बंदे हजूर ने कत्ल करने की नीयत नाल आए, कैदी बन गए। हजूर ने ऐसी निगाह की सारे कलमा पढ़ा के मुसलमान बना दिता। तो आपने जनाब अली 950 साल इबादत की थी जिन्हें 40 मर्द 40 औरतें। एक दिन आपको ख्याल आया कि मैं तो 950 साल लगाए ने और इस कौम ने तो मेरा अदब ही नहीं किया, मेरी गुफ्तगू मनिया ही नहीं। तो आपने जनाब अली कुरान मजीद फुरकान हमीद के अंदर अल्लाह ताला ने आयत पाक सूरत नूह सूरत के अंदर बयान फरमाए। हज़रत नूह अलैहिस्सलाम ने अर्ज की थी वक़ाल नूह रब्बी ला तज़र अलल अर्दि मिनल काफिरीन दय्यारा। ऐ बारी ताला इन्हां ते मेरी गुफ्तगू सुनिया ही नहीं, तुरंत सारे नूं गरक कर दे। दुआए इजरार कि ना मेरी कदर नहीं की थी, मैनू पहचानिया नहीं। ऐ बारी ताला तो सारे नूं गरक कर दे। गिरामी कदर हजरात फिर अर्ज की थी या अल्लाह जेड़े मैं 950 साल मेहनत करके 80 लोग मुसलमान बनाए ने तो जदों अजाब आएगा तो फिर की बनेगा? हालांकि जदों कौमे आद ते अजाब आया ना तो जनाब अली उधर भी कुछ लोग मुसलमान हुए। तो हज़रत हुद अलैहिस्सलाम ने अल्लाह की बारगाह च अर्ज की थी या अल्लाह ये जेड़े मेरे उम्मती ने इन्हां दा की बनेगा? फरमाया इस तरह करो कि अपने इर्द गिर्द एक लकीर एक दायरा बना लो, उस दे अंदर अपने उम्मतियों को खड़ा कर लो। गिरामी कदर हजरात आपने सारे अपने उम्मतियों को खड़ा कर लिया। तो जनाब अली हवा इस तरह चली कि काफिर लोग जनाब अली हवा दे टकराव दे नाल जनाब अली जाके पहाड़ों में लगे, जाके टुकड़े टुकड़े होके मर गए। लेकिन जनाब अली जेड़े अल्लाह वालियां दे नाल मिल गए ना, इतनी तेज हवा कि पहाड़ आपस में टकरा गए, इंसान मर गए। लेकिन जेड़े उस दायरे के अंदर खड़े सन ना उन्होंने जनाब अली इतनी गर्मी कि वो जनाब अली तेज हवा उन्होंने असर नहीं किया, वो अपने जनाब अली मत्थे तो पसीना साफ कर रहे हैं। असी एवं नहीं औलिया दे दरबारां ते जांदे जेड़ा इन्हां दे नाल लग जावे ना वो जनाब अली फिर आजाब तो बच जाता है।
حضرت نوح علیہ السلام نے عرض کی باری تعالیٰ کہ میں 950 سال تبلیغ کی تھی، اے عذاب تو آئے گا لیکن اے میرے جڑے 80 لوگ نے یہ کتنے جان گے؟ گرامی قدر حضرات، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت والے دن 120 صفحہ ہون گیا سارے انبیاء دی امت دیاں، لیکن میری جڑی امت ہے وہ دی 80 صفحہ محمد دی امت دی ہون گیا۔ ایک امت جناب پہلے جڑی صاف ہوئے گی نا، مشرق مغرب درمیان جتنا فاصلہ ہے اتنی بڑی لمبی صاف ہوئے گی۔ گرامی قدر حضرات، حضرت نوح علیہ السلام نے اللہ نے فرمایا کہ پھر اس طرح کرو، ایک کشتی بنا لو، کشتی بنا کے اس کے اندر جتنے تواڈے امتی نے انہوں نے داخل کر لو، باقی نو عذاب آ جائے گا، برباد ہو جان گے، غرق ہو جان گے۔ گرامی قدر حضرات، آپ نے جناب علی نا کشتی بنانا شروع کر دیتی۔ حضرت نوح علیہ السلام نے جب کشتی بنائی نا تے جناب علی رات نو جناب علی جدو آرام کرنا تے جڑے پھٹے سارے دن اکٹھے کر کے جانا، رات نو نہ پھٹے نو کیڑیاں کھا جانا، صبح آنا تو پھر جناب علی دیکھنا دوبارہ پھر پھٹیاں چکیل ٹھوک کے جناب علی کشتی دی صورت بنانی، صبح آنا پھر کیڑیاں کھا جانا۔ ایک دن اللہ دی بارگاہ عرض کی تھی، یا اللہ کہ میں کتنے دن یہ پھٹیاں دے وچ جناب علی کیل لگاوندا رہاں گا تے میں جا کے رات نو آرام کرنا تے جناب علی یہ جڑے کیڑے نے یہ پھٹے کھا جاندے نے۔ گرامی قدر حضرات، نوح علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی، ربا میں کتنی دیر میں جناب علی کشتیاں دے پھٹیاں وچ کیل ٹھوکدا رہاں گا، میں دن پھٹے جوڑ کے جانا، جدو صبح آنا انہوں کیڑے کھا جانے نے۔ اللہ نے فرمایا نو اگر تو چاہے تیری کشتی صحیح سلامت بن جائے پھر اس دنیا دے 4 عظیم لوگوں دے نام لکھ۔ اللہ نے فرمایا پہلا نام لکھو ابو بکر صدیق، فرمایا دوجا نام لکھے ابو بکر صدیق، پہلا نام ہے ابو بکر صدیق، فرمایا دوسرا نام ہے عمر، فرمایا تیسرا نام ہے عثمان، چوتھا نام ہے علی۔ نوجوان حضرت نوح علیہ السلام دی کشتی تے 4 عظیم لوگوں دے نام لکھے جان، انہاں دا بیڑا پار ہو جاندا ہے۔ جدو کل قیامت دا دن آوے گا اللہ تعالیٰ انہاں 4 عظیم نامہ دی برکت دے نال کملی والے دی امت دا بھی بیڑا پار کرے گا۔ نوجوان میرے جملے تے غور کریں آج، او جڑے پھٹے جنوں کیڑے کھا جاندے نے انہاں تے نام 4 یاراں دا لکھ دیتا جاوے، جو کیڑے پھٹے نہیں کھاندے تو تے میں بھی قبر وچ جانا ہے، اپنے سینے تے 4 یاراں دا نام لکھ کے جانی، قبر دے کیڑیاں تو بچ جائے گا۔ وہ جناب علی 4 نام اگر لکھ دیتے جان تو گرامی قدر حضرات کیڑے پھٹے نہیں کھاندے، تو جس دے دل ابو بکر صدیق دا نام ہوئے، عمر دا نام ہوئے، عثمان دا نام ہوئے، علی دا ہوئے، وہ قبر دے کیڑیاں تو بھی بچ جائے گا۔ تو گرامی قدر حضرات عرض کر رہے سی، پادری کہنے لگا کہ جتھے جتھے رب نے تیرا ذکر تیرے نبی دا ذکر کیتا ہے نا اے ابو بکر، تیرا بھی نال ذکر ہے۔ گرامی قدر حضرات حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا ہاں میرا یار محمد ہے۔ تفصیل بڑی لمبی لیکن وقت نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پادری کہنے لگا تسی سمجھ دو کہ میں کنیسہ گرجا عبادت واسطے بنایا ہے؟ کہنے لگا میں آسمانی کتاباں چ پڑھیا سی کہ جناب علی اے جڑا راہ ہے نا اتھوں جناب علی جڑا محمد دا پہلا خلیفہ ہوئے گا نا او دا جناب علی ابو بکر نام ہوئے گا اور اس رستے وچوں گزرے گا۔ میں اس واسطے بیٹھا رہا ہوں کہ تو مینوں اس نبی نال ملانا ہے۔ گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق نو ہاتھ جوڑ کے عرض کردا ہے پتہ نہیں زندگی ساتھ دے یا نہ دے، تیرا یار جدو اعلان نبوت کرے نا تو کہیں کہ جناب علی وچ مابدا یعنی بحیرہ راہب دا بھی نام لکھ لو۔ گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق او تجارت مال لے کے ملک شام گئے نا، کہندے نے میرا دل ہی نہ لگیا، میں جناب علی واپس آ گیا، آ کے جناب علی اجے نا میں مکہ دے اندر داخل ہی ہویا تے ابو جہل نال ملاقات ہو گئی۔ کہنے لگے یارو تیرا جڑا یار محمد ہے نا وہ گلاں ہی ہور کر رہا ہے۔ آپ فرمان لگے کی؟ کہنے لگا میں اللہ دا آخری نبی ہاں، میرے تے وحی نازل ہوندی، میرے تے فرشتے نازل ہوندے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے سنیا، کوئی جواب نہیں دیتا، آپ تے گھر چلے گئے۔ گرامی قدر حضرات ابو بکر صدیق نے جا کے نبی پاک دے حجرے دا دروازہ کھڑکایا۔ حضرت اما خدیجہ فرما دی نے کون؟ کہنے لگے میں نبی دا یار صدیق آیا۔
آپ فرماتے ہیں نبی پاک گھر نہیں نے، آپ فرماتے ہیں نبی پاک کوئی ابو قبیس پہاڑی وال گئے نے، حضرت ابو بکر صدیق گئے نبی پاک پہاڑی تے بیٹھے نے، جدو نبی نے ابو بکر صدیق نو ویکھیا حضور نے اپنے بازو کھلار کے اپنے یار نو سینے نال لگا لیا۔ گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق کہندے نے کملی والیا میں کی پہ سننا وا، میرے نبی نے فرمایا جو سننا ہے سچ پہ سننا ہے۔ گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق عرض کردے نے سونیا جڑے نبی دنیا تے آئے نے او کوئی معجزے تے کوئی نشانیاں لے کے آئے نے، سونیا تو دنیا تے کیڑی نشانی لے کے آیا ہے؟ کملی والے نے ابو بکر نو سینے نال لگا لیا، فرمان لگے یار صدیق بہتے معجزے ویکھ کی کرنا ہے، او جڑا ملک شام بابا تینوں ملیا سی اون دی گل تو مینوں سنانی ہے یا میں تینوں سناواں؟ کہ بہتے موجزے دا تو کی کرنا ہے صدیق؟ جڑا او ملک شام بابا تینوں ملیا سی نا پادری جن نے تیرے تے میرے بارے گلاں کیتیاں، او دی گل تو میں نے سنانی یا میں سناواں؟ گرامی قدر حضرات آپ نے کہا جی یا رسول اللہ میں نے کوئی موجزہ نہیں، کلمہ پڑھاؤ۔ حضرت ابو بکر صدیق کلمہ پڑھ کے اے دنیا دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا واحد و خلیفہ ہے جن مردہ میں جو سب تو پہلے اسلام قبول کیتا۔ گرامی قدر حضرات لوگوں نے جناب میری حضور نے فرمایا نا کہ ابو بکر اگر تو چاہیں تو میں چاہنا توڑ کے تم دکھا دے ماں، جناب علیہ الصلوۃ سورج ڈبا موڑ کے دکھا دے ماں، پتھراں تو کلمے پڑھا کے دکھا دے ماں۔ عرض کردے نے یا رسول اللہ میں کچھ نہیں ویکھنا۔ فرمایا کیوں؟ کہنے کا جڑا مکے بیٹھ کے ملک شام دی دس سکدا ہے نا وہ مکے بیٹھ کے جناب علی عرش دی بھی دس سکدا ہے۔ گرامی قدر حضرات اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلیفہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہوں نے ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال گزاری اور ساری زندگی سایہ بن کے نا حضور دا نال رہے۔ آخری بات ایک مرتبہ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صدیق اے میری انگوٹھی لے جا تے جا کے نا کاتب کو لکھوا کے لے آ اللہ، یہ لکھوانا ہے اللہ۔ ایک بات یاد رکھیے گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی زندگی چ انگوٹھی پاندے سی سنت ہے، لیکن اس دے اوپر ناگ سی عقیق دا۔ اج تسی دیکھیا کہ لوگ اپنی انگلیاں جناب علی 5 4 انگوٹھیاں پائیاں ہوندیاں نے اور چاندی دی حضور انگوٹھی پاندے سی، وہ بھی ایک مخصوص مقدار دے اندر 4.5 ماشے، اس تو اگر ہوئے زیادہ تو مرد واسطے جائز نہیں ہے۔ تو حضور نے فرمایا کہ ابو بکر جا اس انگوٹھی تے نام جڑا نا اللہ لکھوا کے لے گیا۔ ہوں حضرت ابو بکر صدیق انگوٹھی لے کے نا کاتب کے گئے، رستے دے اندر سوچ کی آ رہی کہ اے ابو بکر نماز بھی اللہ تے رسول دا ذکر اکٹھا ہے، اذان آوے تو ادو بھی اشہدو اللہ الہ الا اللہ اشہدو ان محمد رسول اللہ، ادو بھی اللہ تے اللہ دے رسول دا ذکر اکٹھا ہے۔ قرآن بھی اللہ دا ذکر ہے، اللہ دے محبوب دا بھی ذکر ہے۔ جدو اللہ نے کلمہ پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ، کہ ان دے اندر بھی اللہ تے اللہ دے رسول دا ذکر اکٹھا ہے۔ تو دل وچ خیال کیا ابو بکر جدو رب نے محمد دا ذکر علیحدہ نہیں کیتا، جدا نہیں کیتا، صدیق تو کون ہونا ہے؟ اللہ لکھا لے تو محمد نہ لکھاویں۔ تو گرامی قدر حضرات کاتب نو جناب کہنے لگے اتنے لکھ دو اللہ، نہ لکھ دو جناب محمد۔ حضور نے فرمایا سی ایک نام لکھانا ہے اللہ، آپ نے کاتب نو کہا ایک سائڈ تے اللہ لکھ دیو، دوسری سائڈ تے محمد لکھ دیو۔ اتنا کہہ کے واپس آ گئے۔ چند دن گزرے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ صدیق وہ یار تینوں انگوٹھی دیتی سی کاتب کو لے کے نہیں آیا؟ عرض کی یا رسول اللہ میں تھوڑے جانا وا۔ گرامی قدر حضرات سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کاتب کھول گئے، جا کے کہنے لگے میری انگوٹھی دے دے۔ کملی والے دے غلام حضرت ابو بکر صدیق نے جناب علی گفٹ بیگ بنا کے نبی پاک دی انگوٹھی لے کے آ گئے، آ کے نبی پاک دے سامنے پیش کر دیتی ہے۔ نوجوانوں جدو نبی پاک نے کھولیا لکھیا ایک جگہ تے نام لکھیا اللہ، دوسری جگہ تے نام لکھیا محمد الرسول اللہ، تیسری جگہ تے نام لکھا ہے ابو بکر صدیق۔ نبی پاک فرمان لگا یار میں تے تینوں کہا سی اللہ لکھوا کے لے کے آئے، تو تے میرا نام بھی لکھوا کے لے کے آگے آئے، نالے اپنا نام بھی لکھوایا آئے۔ ہاتھ جوڑ کے عرض کر دینے کملی والے تیرا نام اللہ نال میں لکھایا
ہے پر مینوں نہیں پتا میرا نام ایتھے کنے لکھوایا ہے۔ آپ روئی جا رہے، جبریل امین آ گئے، آ کر کردے نے کملی والے صدیق نے اللہ نال نام تواڈا لکھایا ہے۔ صدیق اے نہیں چاہتا کہ جناب اللہ دے محمد دا ذکر جدا ہو جاوے، فرمایا رب اے نہیں چاہتا کہ صدیق تے محمد جدا ہو جان، کہ صدیق نے اللہ دے نال محمد دا نام لکھایا کہ اللہ اے نہیں چاہتا کہ گرامی قدر حضرات صدیق دا محمد جڑا ذکر ہے وہ علیحدہ علیحدہ ہو جائے۔ گرامی قدر حضرات انہوں نے اس طرح حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دے نال زندگی گزاری۔ والذین آمنوا معه، او لوگ جنہیں جناب علی حضرت ابوبکر صدیق بچپن بھی نال نے، جوانی بھی نال نے، بڑھاپے بھی نال نے، آج حضور دے روزہ انور تے جاؤ قبر بھی نال نے۔ اللہ رب العزت دی بارگاہ چ دعا ہے کہ اللہ تعالی میرے ٹوٹے پھوٹے الفاظ اپنی بارگاہ چ قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔